نہایت محبت کے ساتھ بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں ہدیہ درود کا نذرانہ پیش فرمائیں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ خیر خزینے دے ہووے خیر خزینے دے سارا جگ کھاندا خیرات مدینے دے خیرات مدینے دے سارا جگ کھاندا سارا جگ کھاندا خیرات مدینے دے اور رحمت دا مہینہ رحمت دا مہینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈے ٹھار مدینہ لوکاں دیاں لکھ ٹھارا لوکاں دیاں لکھ ٹھارا ساڈے ٹھار مدینہ اور کوئی مثل نہ ڈول دے کوئی مثل